السلام علیکم جی. جی وعلیکم السلام. شہباز احمد ناگرا صاحب جی. جناب ناظرین یہ سارے گجراں والے دے مشہور و معروف فنکار نے شہباز احمد ناگرا صاحب انہاں دا مختصر جہا انٹرویو تے نال انہاں کولوں عارفانہ کلام سننے آ. انشاءاللہ مزہ آئے گا تہانوں کلام سنن دا وی تے انٹرویو دا وی. جی ناگرا صاحب شروع کرنے ہاں. ناگرا صاحب اپنے استاد محترم جی بشارت علی جناب ضلع سیالکوٹ تے وچ انہاں دا پنڈ گراں اوتھوں دے رہن والے نے بشارت علی. ماشاءاللہ تہانوں اے گان دا شوق کس طرح پیدا ہویا؟ جی میں نکاح جا صاحب تے میرے ماموں جڑے نا من نال کھڑدے سن جی تے انہاں کوئی ساڈا جدی کچھ تھی جناب کاروبار ہے تو انہاں سانوں نال کھڑنا تے اپنا تھوڑا تھوڑا نا من دسنا تے میں اپنا گاندے رہنا. انہاں دا وہ استاد جڑے میرے وہ مشاور تے کھڑا. کتنا عرصہ ہو گیا تانوں اے گاندیاں؟ جی ہو گیا جناب 20 سال 18 20 سال. 20 سال انہاں 20 سالاں دے وچ تساں کس کس گلوکار دے نال مل کے گایا یا تہاڈا کدے کوئی مقابلہ ہویا ہوے؟ جی جناب میں زیادہ تر تے آپ ہی اپنے پروگرام کیتے نے زیادہ آپ ہی کیتا اور باہر جٹی دے نال جڑے نا جڑی اج کل چل رہی ہے او دے نال وی میریاں بڑیاں ویڈیو آئی ہیں تے ہوں جناب میں اپنا ہی کرنا پروگرام اپنی محفلاں کرنا تے اس تو پیچھے بھی اپنے ہی کرتا رہا ناظرین یاد رکھنا ہے بالی جٹی شہباز ناگرا یہ فیس بک تے یوٹیوب تے انہاں دے چینل اس نام تے انہاں دے پروگرام چلتے ہیں. یہ جڑا ساڈا پروگرام ہے یہ ان شاء اللہ آئی کیو بال ٹی وی کے نام یوٹیوب تے چلے گا فیس بک تے بھی چلے گا ان شاء اللہ. تو ہوں تھی سانوں اپنا کہڑا عارفانہ کلام سنا رہے ہو؟ پتہ لگا بہت اچھا عارفانہ کلام پڑھتے ہو. جی جناب میں میاں صاحب کا کلام پیش کر رہا جناب دے سرکار میاں صاحب کھڑی شریف والی سرکار کا عارفانہ کلام ہے. میاں محمد بخش رحمۃ اللہ علیہ. جی جناب ماشاء اللہ تو میں جناب پیش کر رہا. شوت